اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے۔ دوستو میں محمد عمران اسلم وڑائی، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو اپنے چینل نو لائک کرو، سبسکرائب کرو تاکہ تہاڈے تک مزید جانوراں دی ویڈیو جڑیاں پہنچدیاں رہن۔ دوستو اپنی پوری کوشش کرنا وا کہ ویڈیو لاواں زیادہ تو زیادہ، تے بس دوستو مال آندا ہے چلا جاندا ہے، بہت گھٹ ویڈیو لگدی ہے۔ ایک تے اگے جانوراں دی جانور لوڈنگ دی ویڈیو لگدی سی، جانور جڑے چلے جاندے سن، ہن صرف انہاں بندیاں نو بھیجنے آ کہ جنوں جانور دی ہے، تے زیادہ تر ایک دو دن دے اندر ہی جانور چلے جاندے نے جڑے ہو۔ باقی انشاءاللہ دوستو تین گاواں دی ہور ویڈیو لے کے آیا، اس تو علاوہ دو تین ہور گاواں نے، انہاں دی کی پتہ شام نو ویڈیو لگے یا کل لگے۔ مزید دوستو اس ویڈیو وچ تین گاواں تہانوں دکھا رہے ہیں جی، تینوں گاواں دیکھو، تینوں گاواں کراس گاواں نے دوستو، ماشاء اللہ وڈیاں پاریاں گاواں نے دوستو۔ تے دوستو انہاں دی دودھ دی ماشاء اللہ جڑی ایوریج ساڈے حساب نال ہونی چاہیے جی، پنجی پنجی چھبی چھبی تری تری لیٹر والیاں گاواں نے۔ اللہ پاک انہاں دی زندگی کرے، اللہ نے سال میں دوستو یہ گاں ویکھو، جرسی کراس گاں ہے، وڈی گاں ہے، تھان چڈے والی کھلے چڈے والی گاں ہے دوستو، ماشاء اللہ ماشاء اللہ۔ دوستو یہ تینوں گاواں سون والیاں نے، پانچ پانچ دن لے جان، سات سات، اٹھ اٹھ، دس دس دن، زیادہ سے زیادہ دوستو۔ باقی اللہ پاک دے حکم نال جی، انشاءاللہ جی جس ٹائم اللہ دا حکم ہونا ہے، اللہ پاک دا امر ہونا جی، انشاءاللہ جی سو پینا نہیں، خیر خیر نہ سون جی، خیر ہوئے انشاءاللہ۔ تے باقی انشاءاللہ دوستو گاں ویکھو جرسی دوستو، ماشاءاللہ لے لا دے جی انشاءاللہ، تھان چڈے دے دودھ دے، اللہ دی زندگی کرے دوستو، اللہ پاک دے سال میں کرے جیڑا بندہ لے جائے کھلے چڈے دی گائیں دوستو۔ انی کو تیاری کر دی بے اٹھ نہیں سکتی گاں، مالکاں انیوں کو تعریفاں کردے سن حد نہیں، ماشاء اللہ ماشاء اللہ، بہت سونا جانور دوستو، بہت سونا تھن چڈا رکھدی گاں، تھبیاں دے چڈے انشاءاللہ انشاءاللہ، اللہ پاک دے حکم نال انشاءاللہ۔ ایک اور گائیں دوستو وہ بھی تہانوں دکھانے ہاں، تینوں گاواں دیکھو دوستو، سکرین تے نمبر دیتے ہیں دوستو، کسے دوست کسے پائے نو کوئی جانور پسند ہوئے او رابطہ کر سکتا ہے، لینے دینے دوستو نصیب نے، سودے نصیب نے، لیکن جانوراں جی انشاءاللہ شک کو نہیں ہوئے، ایک تو ایک ود کے جانور دوستو۔ باقی سب دوستان دا بہت شکریہ جی، ویڈیو دیکھن دا، ویڈیو واچ کرن دا، کسے دوست نو کوئی جانور پسند ہوئے سکرین شاٹ لے لے، پکچر لے لے، تے واٹس ایپ تے ایمو تے رابطہ کر سکتا ہے، موبائل تے کال کر سکتا جی دوستو۔ انشاءاللہ دوستو ایک نئی ویڈیو نہ پھر ملان دے، دعاواں یاد رکھنا جی، اپنا خیال رکھنا، فی امان اللہ جی۔ سب دوستان دا بہت شکریہ جی۔